نمرودی قوم نے حضرت ابراہیم علیہ السلام نے دعوت دیتی آؤ جی ساڈی عید ہے آپ نے انہوں نے انکار کر دیتا بلاخر وہ چلے گئے اپنا جو بھی سلسلہ کیتا کرنا تھی کر کے بار عیاشیاں مصروف ہو گئے حضرت ابراہیم علیہ السلام نے جدوں خیال کیتا ایس ویلے بت خانہ جھوٹے خداواں دا کر ویلا سارے ٹر گئے نہیں آپ نے کلاڑا اٹھا کے بت خانے جا کے بتانو وڈنا ٹکنا شروع کر دیتا تیس نیس بت کر دیتی کسے دی آپ نے باں اتار دیتی کسے دی گردن کسے دی تنگ بلاخر کلاڑا وڈے بت دے کندیاں تے رکھ کے آپ تشریف لے گئے شام نو جدوں قوم آئی بت خانے دے اندر بربادی میں ایک ہی ہو گیا ابراہیم نوجوان جڑا نا وہ نہیں انہوں مندہ ہے یہ سارا گیم ہو دی بلاخر آپ نے سدیا اے کم تو کیتا فرما دے جدے کل اسلحہ ہوئے وہ ذمہ دار ہوندہ ہے اب ایکھو نا بڑا جڑا بوتے ایدے موڑیاں تی اسلحہ کل آڑا انہیں ویکھیا ہوئے کہ مینوں چھٹ کے ہورانوں پوچھ دے ہو یہ ساری کاروائی انہیں کیتی ہوئے گی وہ کہنے نے ابراہیم تو جاننا کسے نو کچھ نقصان نہیں دے سکتے کلاڑا پکڑ نہیں سکتا جنہیں بھی ہیں ٹر نہیں سکتے بول نہیں سکتے حرکت نہیں کر سکتے کہ تو کہنا اینتی ساری کاروائی ہے حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا ایوں بات میں توڑے زینہ اتارنا چاہنا توڑا مائنڈ سیٹ میں بہتر کرنا چاہنا اصلاح کرنا چاہنا جڑا ٹر نہیں سکتا بول نہیں سکتا کسی دا کوئی پلا نہیں کر سکتا نقصان تو بچا نہیں سکتا وہ رب کیویں ہو گیا معبود کیویں ہو گیا اسی کیویں پوجا پاٹ کی جا سکتی ہے چھوڑ دے میں نہ بتاں دی پوجا اللہ وحدہ لا شریک دی عبادت کرو پرستش کرو بابا کے توہل آپ بے باقی دلال انہاں بتاں دی مذمت کر کے تشریف لے گئے انہوں نے پھر اپنے نمرود بادشاہ نو شکایت کی تھی اب دیکھنا ساڑی کس قدر بربادی ساڑے معبوداں دی ابراہیم نوجوان کر گیا نمرود بادشاہ نے بلایا حضرت ابراہیم علیہ السلام پہنچے آکے سجدہ نہ کیتا اس آنکھیں میرے دربار دا اصول ہے ہر آن والا سجدہ کردہ میں خدا ماں تو منو خدا نہیں منتا آپ فرما دینے ربی اللہ زی یحیی و یمیت میرا او رب جڑا زندگی بخشد ہے اور موت دیند ہے تو میرا رب نہیں تو جھوٹا ہے آپ نے اپنے رب کا تعارف کروایا ہے میرا رب زندگی بخشدہ اور موت دین والا انہیں دو قیدی بلائے ایک قیدی نو آزاد کر دیتا دوسرے قیدی نو قتل کروا دیتا اب ایک کم میں بھی کرنا آپ فرماتے ہیں اگر تو خدا ہے میرا رب فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ میرا رب مشرق والوں سورج چڑھاؤں دے اگر تو رب ہے خدائی تاویں دار ہے تو مغرب تو چڑھا کے بکھا فَبُحِتَ الَّذِي كَفَرَ قرآن دا اعلان ہے توٹے اڑ گئے گھبرا گیا ہے ہی جھوٹا سی مغرب والوں سورج چڑھا سکتا سی ادھر اللہ پاک نے حضرت جبریل امین علیہ السلام دی ڈیوٹی لگائی اگر نمرود بادشاہ ایک ہمیں کہ تیرا خدا جڑا مشرق تو چڑھاؤں دا مغرب تو چڑھا کے بکھاوے اے جبریل تو فوراً سورج نو مغرب تو چڑھا دے تاکہ میرا ابراہیم جھوٹا نہ ہو بلاخر نمرود بادشاہ نے آرڈر جاری کیتا ہے انہوں جیل چ بند کر دیوں یہ واسطے بہت بڑی آگ تیار کرو اور اس بڑی آگ دے اندر ابراہیم نوجوان نو سٹیا جائے جیل چ بند کر دیتا گیا بہت بڑی چیخا تیار کی گئی
30 गज लंबाई 20 गज चौड़ाई 4 दीवारी बना के उस अंदर लकड़ा जमा कीतियां गईयां। 1 महीने तक लकड़ा जमा होईयां। 1 हफ्ता अग बढ़ती रही। इस कदर अग बढ़ी फजा उड़न वाला परिंदा अग नू क्रॉस नहीं सी कर सकता। इस कदर उदी हरारत जांदी सी ऊपर नू, कोई बंदा उस दीवार दे करीब नहीं सी जा सकता। इस कदर एटम बम उस दौर दी सब तो बड़ी सजा, सब तो बड़ा असला तैयार होना कीता। इब्राहिम नू नौज बिल्ला खत्म कर दिता जाए, फिनिश कर दिता जाए। अल्लाहु अकबर। हजरत इब्राहिम अलैहिस्सलाम अपने मौकफ ते डटे हुए ने। आपनू जेल चो बाहर लिया गया, अग दे सामने आपनू लिया के पूछा गया, हाँ भी की प्रोग्राम है? फरमाया जान जा सकती है पर मैं अपने मौकफ तो पीछे नहीं हट सकता। ये बुत झूठे ने, नमरूद बादशाह झूठा है, सच्ची जात अल्लाह दी जात है। अकल कहती है इब्राहिम अपनी जान दी खैर मना ले, अपनी जान बचा ले, वरना कदी नजर हो तो खत्म हो जाएगा, जल पुन जाएगा। इशक कहता है जिस जात ने जान अता फरमाई उस जात दी वहदानियत दे प्रचार दे अंदर अपनी जान नू रब तो कुर्बान कर दे। अकल बोली बड़ी शय जान है, अकल बोली बड़ी शय जान है। इश्क बोला, इश्क बोला यार पे कुर्बान है। इश्क बोला यार पे कुर्बान है। मलाइका फरिश्ते अल्लाह करीम दी बारगाह अर्ज कर देने, मौला इब्राहिम खलील, मौला तेरे बैली जिन्हों दुनिया खत्म कर लगी है, बातल ज़ुर्रियत जिन्हों खत्म करना चाहती है, मौला अगर इजाजत देवें असी जाके हेल्प करिए, मदद करिए। अल्लाह करीम दी जात ने फरमायो ऐ मलाइका फरिश्ते जाके पूछ लवो अगर मेरा इब्राहिम तोड़े को मदद चाहता मदद देवो। हवा दा फरिश्ता आयो, ऐ प्यारी इब्राहिम खलील अलैहिस्सलाम बस तोड़ा कम में इशारा करना, ऐसी अंधेरी चलावांगा, तूफान पैदा करांगा, हवा इस अग नू उड़ावेंगी, बस्तियां जल जाणगियां, तबाह बर्बाद हो जाणगियां। बस तोड़े इशारे की जरूरत। आपने फरमाया तेरी मदद की कोई जरूरत नहीं। पानी का फरिश्ता आया, ऐसी बारिश बरसावांगा, इस कदर सैलाब आ जाएगा, बस्तियां गर्क हो जाएंगियां, तबाह बर्बाद हो जाएंगे तोड़े साढ़े दुश्मन। बस इशारे की जरूरत है। इब्राहिम खलील अलैहिस्सलाम दा तवक्कल देखो, भरोसा देखो, अपने मौकफ से डटना देखो। फरमाया कोई जरूरत नहीं। अज किसी नू हवालात विच बंद नो कोई बंदा जाके कवे कोई मदद करा, तो कहेगा जनाब जरूर करो, जरूर करो। हजरत इब्राहिम अलैहिस्सलाम के मुखालफ पूरी बातल ज़ुर्रियत है, एक बंदा भी नाल नहीं। ऐसी पोजीशन के अंदर फरिश्ते मदद करने वास्ते आए, आपने इनकार कर दिता है। बल्कि जिब्रील अमीन फरिश्तियां दे सरदार आके पूछते हैं मैं फरिश्तियां दा सरदार हाँ, मेरे लायक कोई खिदमत होवे। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने फरमाया कोई जरूरत नहीं।
حضرت ابراہیم علیہ السلام دا جواب سن کے جبریل فرشتہ بیان کردا ہے میں جناب اللہ کریم دی بارگاہ پیغامات لے جان والا فرشتہ ہوں اللہ دے سنے ہیں نبیاں وال نبیاں دے پیغامات رب وال اللہ دی بارگاہ وال کوئی پیغام پیش کرنا ہوئے کوئی ریکویسٹ کرنی ہوئے میں رب تک توڑی درخواست ریکویسٹ پہنچا دینا ہوں حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا جانتا ہے میرا رب جلیل آگ میں پڑتا ہے اب اس کا خلیل میرے رب نو سنے پہنچاؤن دی ضرورت نہیں اللہ نو پتہ ہے او دے بیلی نال کی بڑھن لگی ہے رب جان دے اندازہ لگاؤ حضرت ابراہیم علیہ السلام دے اللہ دی ذات تے توکل ویکھو بھروسہ ویکھو اللہ دی ذات دے نال پیار ویکھو حضرت ابراہیم علیہ السلام نے اپنی جان نو پیارا نہیں سمجھیا اللہ دی توحید دا پرچار کر دے ہویا اللہ دی توحید دے پرچار دی خاطر توحید الہی دے موقف تے آپ ڈٹ جاندے نے جان تک دی بازی لگا دیندے نے بلاخر نمرودیاں نے منجنیق دے ذریعے حضرت ابراہیم علیہ السلام نو دوروں اگ دی نظر اگ وچ سٹن دا جدوں انہاں نے پروگرام بنا کے سلسلہ چلا دیتا سمجھو بٹن دبا دیتا انہاں ظالماں نو اے نہیں سی پتا توڑے بٹن کچھ بھی نہیں توڑیاں چالاں کچھ بھی نہیں توڑی چخا کچھ بھی نہیں اے آگ کچھ بھی نہیں سب تو وڈی ذات خدا دیئے سب تو وڈی طاقت خدا دیئے سب تو وڈی پاور خدا دیئے انہوں نے جدوں ابراہیم علیہ السلام نو آگ بچ سٹیا اللہ کریم دی ذات نے آگ نو مخاطب کر کے فرمایا قلنا یا نار کونی بردم وسلاما علی ابراہیم ابراہیم علیہ السلام سے سلامتی والی ٹھنڈی ہو جو تیرا کم میں جلا دینا خالق فرما رہا آج اپنا قانون بدل دے تیرے اندر میرا بیلی آ رہا ہے سکا بیلی نہیں گلی باتی بیلی نہیں آج بیلی گلی باتی نہیں عمل دا بیلی کوئی کوئی ہے کردار دا بیلی کوئی کوئی ہے حضرت ابراہیم علیہ السلام اللہ دی ذات دے نال دلوں پیار کرنے والے زبانی بیلی نہیں اللہ دے دلوں بیلی سچا اور سچے عاشق آج تیرے اندر میرا سچا عاشق آ رہا ہے اے آج اپنا قانون بدل دے یا نار کونی بردم وسلاما علی ابراہیم ابراہیم علیہ السلام سے سلامتی والی ٹھنڈی ہو جا سلامتی آگ گلدار ہو گئی باغ و بہار بن گئی حضرت ابراہیم علیہ السلام دا ایک وال بھی ونگا نہیں ہویا ایتھی ذرا توجہ میرے علم رکھنا تقریراں وچوں پیغام لیا کرو تقریراں وچوں نصیحت لیا کرو تقریراں وچوں فکر لیا کرو انہوں نے اس دور دا ایٹم بم برسا دیتا ہے انہوں دی خام خیالی کی سی ابراہیم جل جائے گا ابراہیم ختم ہو جائے گا انہوں نے اے نہیں سی پتا ابراہیم دا خالق ڈاٹا
اللہ دی طاقت وڈی ہے، پاور وڈی ہے۔ رب نے بلدی اگ وچوں بچا کے اگ نو ٹھنڈیاں فرما کے ثابت کی کیتا مارن والا ڈاڈا نہیں، بچان والا ڈاڈا ہے۔ مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے، مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے، ارے وہی ہوتا ہے، وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے، وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ اللہ دی ذات دے نال اپنا تعلق مضبوط کرنا چاہیے، رب دی ذات دے نال تعلق مضبوط دا ایکشن کیے، کردار کیے، ایدی تعریف کیے۔ انسان تمام تر خاندان برادری دنیاوی تمام تر رشتیاں تو بڑھ کے اللہ دی ذات نو اہمیت دے، اللہ دی ذات نو ترجیح دے، اللہ دے حکماں دی تعمیل کرے۔ اے ہے رب دی ذات نو دے تعلق نو مضبوط کرنا، رب دی ذات دے نال دنوں پیار کرنا، اللہ دی ذات تے بھروسہ کرنا چاہیے۔ بندے کچھ بھی نہیں، بندے کچھ بھی نہیں، طاقتاں کچھ بھی نہیں، سب تو بڑی طاقت خدا دیئے۔ ہر مشکل دے اندر، ہر پریشانی دے اندر توکل پر خدا کرنا چاہیے۔ اللہ دی ذات تے بھروسہ جڑا انسان کر دے، اللہ تعالیٰ وڈیاں وڈیاں ڈاڈیاں مصیبتاں وچوں بھی انہوں بچا دیندا۔ حضرت ابراہیم علیہ السلام نو اللہ تعالیٰ نے ڈاڈی مصیبت تو بچایا، بلدی آگ تو بچایا۔ علامہ اقبال رحمت اللہ علیہ پکار اٹھے، ہو اگر آج بھی، ہو اگر آج بھی 2025 آج، ہو اگر آج بھی ابراہیم کا ایمان پیدا، انہاں ورکو رب دا پیار اج بھی بندیاں دے اندر پیدا ہو جائے، اللہ دا عشق اج بھی لوگاں چ پیدا ہو جائے، جنہیں انہاں نے رب دی ذات تے توکل کیتا، رب دی ذات تے بھروسہ کیتا۔ اج بھی ہر بندہ اللہ دی ذات تے بھروسہ کرنا شروع کر دے۔ ہو اگر آج بھی ابراہیم کا ایمان پیدا، تو آگ کر سکتی ہے، آگ کر سکتی ہے انداز گلستان پیدا، آگ کر سکتی ہے انداز گلستان پیدا۔ آج بھی دشمن ہر اسلحہ ناکام ہو سکتا ہے، اج بھی باطل قوتاں زیر ہو سکدیاں۔ پچھلے دناں بھارت اور پاکستان دی جو جنگ دی فضا سی، امریکہ جنہوں کیا جاندا کہ سپر پاور ہے، ادا وزیر آیا ہے، ادا تبصرہ کی ہمارا ان دونوں میں ہمارا کوئی لین دین نہیں ہے، ان کا آپس کا جھگڑا ہے۔ جدوں انہوں نے دیکھی ہے پاکستان دا جدوں ایئر فورس دا حملہ ہویا ہے، ایسا جوابی حملہ ہویا ہے، پوری دنیا حیران رہ گئی۔ اللہ دی طاقت، اللہ دے بھروسے تے نعرہ تکبیر، اللہ اکبر دی فضا دے نال جدوں حملہ کیتا گیا، پوری دنیا حیران ہو گئی۔ پھر امریکہ
اگے ہویا نبی یہ تو واقعتاً ان کو بڑی طاقت ہے. پھر امریکہ اگے بڑھیا. وہ امریکہ جڑا کہندا کہ ہمارا ان سے کوئی لین دین نہیں, ان کا آپس کا جھگڑا ہے. جدو پاکستان دی طاقت دیکھی پھر نیما ہویا. پھر بھارت دی رکست سے انہیں جنگ بدی دے بارے انہیں کوشش کی تھی. میرے دوستو مسلمان پاورفل نے کیونکہ انہاں دا خدا وحدہ لا شریک ہے. اللہ تو بڑھ کے کسے دی طاقت نہیں. جنہاں دا خدا رب لم یزل ہوئے, نبی انبیاء دا سردار ہوئے, وہ کمیں کمزور ہو سکتے نے. جتھے جتھے بھی مسلمانہ دا زوال ہے, مسلمانہ دی ظلم دی چکی دے اندر لوگ پس رہے نے, جتھے جتھے جو بھی ہو رہی ہے مسلمانہ دی غداری دی وجہ تو, بے وفائی دی وجہ تو, رب دی دوری, مصطفیٰ دی دوری دی وجہ تو ہے. میں دعوے سے کہتا ہوں اگر تمام امت مسلمہ سارے اسلامی حکمران ایک پلیٹ فارم اکٹھے ہو جان, یکجا ہو کے دشمن کا مقابلہ کرن, پوری دنیا دی ضرورت نہیں. نہ امریکہ, نہ روس, نہ برطانیہ, نہ آسٹریلیا, پوری دنیا ایدہ مقابلہ نہیں کر سکتی. یار جنہوں خدا کا آسرا ہوئے, خدا کا بھروسہ ہوئے, کون انہوں ناکام کر سکتا؟ ناکامی کتھے ہوندی ہے؟ جدوں غداری ہوندی ہے, جدوں ڈالراں تے وک دینے, جدوں بے وفائی ہوندی ہے, اتھے ناکامی ہوندی ہے. کاش اسلامی حکمرانوں اللہ مرنا یاد کرواوے کہ قبر وچ جانا اتھے سرکار نے پوچھنا, اللہ دی بارگاہ وچ پیش ہونا, اتھے رب دی بارگاہ وچ جواب دے ہونا. کاش انہاں ذہناں اے بات اتر جائے. بس دنیاوی بیجا بلے بلے کیا بات ہے, کیا بات ہے, اس چکر تے لگے ہوئے نے, قبر اور حشر نو بھلے ہوئے نے. اگر قبر اور حشر نو یاد کرن پھر فلسطین دے مسلمانوں دا اے حال نہ ہوئے. پاکستان ایک کوئی کافی ہے. بس انہوں وڈیاں دے سامنے اسلحہ بھی ہے, ایٹم بھی ہے, فورس بھی ہے. اسلحہ توجہ نہ, میرا جملہ سننا, ڈھونگ کی گل کر لیں گے. اسلحہ بھی ہے, فورس بھی ہے, ایٹم بھی ہے, پوری دنیا نو نچ پا سکتے ہیں. پر وجہ کی ہے انہوں دے خلاف کیوں نہیں بولیا جاندہ؟ وہ جڑے ڈالر نے نا, ڈالر جنہ ڈالران نال کوٹھیاں بڑھنی ہیں, جنہ ڈالران نال زمیناں بڑھنی ہیں, جنہ ڈالران نال عیش ہونی ہیں, وہ ڈالر آنے بند ہو جانے. بس اے چکر ہے. اللہ تعالیٰ مرنا یاد فرماوے, قبر حشر دی فکر دے اندر مسلم امانو بیداری عطا فرمائے. جس طرح حضرت ابراہیم علیہ السلام ڈٹ گئے, پوری باطل ذریت ایک پاسے آپ ڈٹ گئے, باطل ذریت آپ دا کاک نہیں بگاڑ سکی. اسی طرح اگر آج امت مسلمہ ڈٹ جائے تو ہر طرف اسلام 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 دے چندے نظر آنگے. باطل قوتاں انہاں دا کاک نہیں بگاڑ سکن گیاں. اللہ تعالیٰ حضرت ابراہیم علیہ السلام دی سنت ادا کرنے دی, حق دے موقف تے ڈٹ جان دی. اللہ تعالیٰ سبنا نو توفیق عطا فرمائے. آمین.